ہدیتاً نذرانہ پیش کر لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ جنہ کراں وچ یارو ماں نہیں ہوندی، اونا دے ویڑے چھانی ہوندی، جنہ کراں وچ یارو ماں نہیں ہوندی، اونا دے ویڑے چھانی ہوندی، جنہ کراں وچ پتر پاوے جان وی منگل، پتر پاوے جان وی منگل، ماواں کولوں نانی ہوندی، جنہ کراں وچ یارو ماں نہیں ہوندی، اونا دے ویڑے چھانی ہوندی، اور تیرے اگے رولے دیساں، تیرے آگے رولے دیساں، تیرے اگے رولے دیساں، ہن تے نظر اتالی ہوندی، جنہ کراں وچ یارو ماں نہیں ہوندی، اونا دے ویڑے چھانی ہوندی، جنہ کراں وچ یارو ماں نہیں ہوندی، اونا دے ویڑے چھانی ہوندی۔ اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دھولا، والی عرب و عجم، سرور قلب و سینہ، راحت جاں جانے کائنات بلکہ جانے جہان کائنات، حضرت محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ عالیہ دی اندر بے پناہ درود پاک دا نذرانہ عرض کرنے تو بعد ذی احتشام علماء کرام و ثنا خانہ نشیر لسان، واجب القدر بانیان محفل، ذی وقار ساتھیوں، بزرگ دوستوں، بصد احترام میری ماؤں بہنوں، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دی روحانی وجدانی ایکانی حقانی لاسانی محفل پاک بسلسلہ ایصال ثواب والدین مرحومین جناب بھائی فیض احمد کالو صاحب، بھائی ظہیر احمد ساکی صاحب اور بھائی سیف صاحب، انہاں دے
والدین دے اصال ثواب واسطے اس محفل پاک دا انعقاد ہے۔ دعا ہے کہ اللہ رب العزت ساڈا آنا بیٹھنا بٹھانا بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما کے اس پاک محفل نو مرحومین واسطے اور ساڈے سارے واسطے توشہ آخرت بنائے وذریعہ نجات بنائے۔ ایک وراں بلند آواز نال محبت نال کہہ دیو سبحان اللہ، کیونکہ ہر زبان تو نکلیا ہویا اچھا الفاظ اللہ دی حمد، حضور دی نعت اور جو بھی اچھے معروضات نے مرحومین واسطے اللہ رب العزت توشہ آخرت بنائے وذریعہ نجات بنائے۔ حضرات وقار زیادہ ٹائم نہیں لینا، اللہ رب العزت نے قرآن مجید و فرقان حمید دے اندر مقتدر جگہ دے اتے اپنے ذکر دے نال والدین دے ذکر نو ملحوظ خاطر رکھ دے ہویا بیان فرمایا ہے۔ علماء سٹیج دی زینت نے، میں عالم دین نہیں، علماء دے جوڑے سیدھے کرن دی بھی طاقت نہیں رکھدا، علماء دا بڑا مقام ہے۔ حضرات دی وقار اللہ رب العزت خلاق عالم او ہستی بالا وقار ہے کہ جڑا تمام جہانہ دا خالق و مالک ہے، جڑا حی قیوم ہے، رب العالمین ہے، ہر صفت دے لائق او ذات اپنا جدو ذکر کر دیئے تے بیان فرمان دیئے تے اپنے ذکر دے نال والدین دا ذکر کر دیئے۔ کوئی بندہ ہوئے نا تے ذرا ٹور ٹپے والا ہوئے، او دی اہمیت لوکاں دی نظر وچ کچھ خاص ہوئے تے او کسے دا ذکر اپنے ذکر دے نال جوڑ کے کرے تو لوگ آکھن گے بھئی بندہ چنگا ہے، تے جیتا ذکر کرتا ہے وہ بھی چنگا ہی ہوئے گا۔ حضرات دی وقار پھر انہاں دا مقام رب دی نظر چ کیسا ہے جنہ دا ذکر اپنے ذکر دے نال ملاپ کر کے میل کے تے او کردا ہے۔ ایک بار کہہ دیوں سبحان اللہ۔ اللہ فرماندا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، لوگو اپنے والدین دے نال حسن سلوک نال پیش آؤ۔ کتے ارشاد فرمایا انشکر لی والے والدیک، اللہ فرماندا ہے میرا بھی شکر ادا کرو تے اپنے والدین دا بھی شکر ادا کرو ہیں۔ اور کتے وَقَدَ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ پتہ لگ گیا ہر چند ہر لمحے اپنے ذکر دے نال جوڑ کے جنہ دا ذکر کردا ہے کوئی عام نہیں۔ عالم تصور و تخیلات دی دنیا چ گم ہو کے رب دی بارگاہ چ عرض کریے مولا تیرا تے ذکر ضروری ہے، کیونکہ تمام صفات تے تمام تعریفاں دے لائق ہیں، پر انہاں دا ذکر کرنا کیسا ضروری ہے؟ فرمایا میں آسمانہ تے تواڈا پالن والا رب ہاں، اس زمین تے پالن والے رب، اور میں خلق فرمان والا ماں یہ دنیا تے تواڈے آن دے باعث بنے نے۔ حضرات دی وقار پتہ لگ گیا والدین او ہستیاں نے کہ جنہ دا ذکر کرن دے نال اور جنہ دی خدمت کرن دے نال اللہ بھی خوش ہوندا ہے، او دا رسول بھی خوش ہوندا ہے۔ نبی مکرم شفیع معظم حضرت محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا الجنہ تحت اقدام الامہات، لوگو تواڈیاں جنتاں تواڈیاں ماواں دے قدماں دے تھلے وے، اور فرمایا جنت کدے قدماں دے تھلے وے؟ ماواں دے۔ فرمایا جنت تو تساں ماں دی خدمت کر کے لے لئی، پر جنت دے وچ بھی تے وڑنا ہے نا۔ تو پھر ایک گل یاد رکھیا جو جے ماں دے نال محبت کر دیاں اے نہ ہوئے کہ ابے دی شان نو بھول جاؤ، نا نا جنت لے لئیے پر جنت دے وچ ورنا
مقصود ہے او دے واسطے الوالد اوسطہ ابواب الجنہ، پھر یاد رکھیا جے والد جنت دا درمیانہ دروازہ ہے۔ یہ بھی کہہ سکتے ہو کہ والد جڑا ہے وہ جنت دا دروازہ ہے۔ ہن ساری زندگی بندہ ماں دی خدمت تے کرے تے ابے نو پوچھے نا، جڑا تپدیاں دھپاں وچ بھی پتراں واسطے بچیاں واسطے محنت مزدوری کردا ہے، کوئی گوڈی کردا ہے، کوئی مل چ کام کردا ہے، پسینہ دے نال تھکا ہارا گھر آوندا ہے، اگر ٹھنڈا پانی بھی دتا جائے تے پہلو پوچھدا ہے پتر نے پیتا ہے؟ ممتا تے ہے ہی بچیاں واسطے حریص نا۔ پھر اللہ فرماندا ہے میں اپنی مخلوق دے نال 70 ماواں نالوں زیادہ پیار کرنا۔ یار پھر تشبیہ بھی ماں دی دیتی، فرمایا ماں دا دل اتنا کہ حریص ہوندا ہے اپنی اولاد والوں کہ اللہ اگر تشبیہ بھی دیندا ہے تے او دی دیندا ہے جڑی دنیا دے اتے اپنی اولاد نال کسے لالچ تے کسے تمے دے باعث او پیار نہیں کردی، بلکہ او دا پیار تے لازوال ہوندا ہے، ہر تما ہر لالچ تو پاک ہوندا ہے۔ ایک گل یاد رکھو، ماں پاک ہوئے نا تے پتر بھی حسین ورگے جمدی ہیں۔ اچھی کہہ دیو نا سبحان اللہ۔ ماں پاک ہوئے تے پتر بھی داتا علی اجمیری ورگے ہوندے نے۔ ماں پاک اج دی ماں نو درس ہے کہ کاش کہ تسی سیدہ طیبہ طاہرہ عاصمہ معظمہ معظمہ راکیہ ساجدہ سیدہ النساء العالمین سیدہ فاطمہ الزہرا دے نقش قدم تے چلو۔ اج دی ماں اگر ردائے سیدہ فاطمہ الزہرا دا درس لینا شروع ہو جائے تے اج سرے بازار کسے ماں بیٹی تے کسے دھی دا سر ننگا نہ ہوئے، صبح اٹھ کے قرآن تے مجید دی تلاوت کرے، صبح اٹھ کے صوم و صلاۃ دی پابندی کرے، رب کعبہ دی قسم پھر بچے بھی فرید الدین ورگے ہوں، بچے دی تربیت کرن، بچے کدی راہزن نہیں بنن گے، پھر عالم دین بنن گے، حافظ قرآن بنن گے، پھر مسجد امام بنن گے، پھر عالم دین بنن گے۔ او عالم دین جنہ واللو حضور نے فرمایا النظر الی وجہ العالم عبادہ، علماء دے چہرے دی زیارت کرنا عبادت ہے۔ جنہ دے چہرے دی زیارت کرنا عبادت ہے۔ اگر ماں چنگی ہوئے نیک ہوئے نا تو پھر پتر بھی یہ ہو جائی ہوندے نہیں۔ جاندیاں جاندیاں گل کر جاں حضرت فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ، ایک بار کہو نا سبحان اللہ، ٹائم تھوڑا رہ گیا کہہ دیو نا ذرا سبحان اللہ۔ حضرت فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ چھوٹی جی عمر تے ماں دا دل کرنا جویں میں نماز پڑھنی ہاں، جویں انہاں دے بابا نماز پڑھدے نے، اے فرید بھی نماز پڑھے کرے نا۔ ہن ماما جس طرح سکولے بھیجن واسطے بچیاں نو لالچ دیندیاں نا، طرح طرح دے ٹافیاں ملن گیاں، ٹفن بنا کے دواں گی، پیٹیز تیار کر کے دواں گی، سینڈوچ تیار کر کے دواں گی، فلاں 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 پتہ نہیں کیڑیاں کیڑیاں بلاواں نے۔ اگر ماں انہاں ول توجہ دیندی ہے تے کدی درس تورن واسطے تے کدی قرآن پڑھن واسطے تے کدی نماز دے واسطے مصلی تے کھڑے ہون واسطے ماں وکھرے وکھرے ہیلے تے بہانے کرے، رب کعبہ دی قسم 5 وقت دا پتر نمازی بن جاوے۔ اللہ تانوں بھی 5 وقت دا نمازی بنائے، اونچی آکھو سبحان اللہ۔ آنا نا بابا جی فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ نے تے ماں نے آکھنا فرید نماز پڑھی ہے، بڑی گل ہے، فرید نماز پڑھی ہے۔ اچھا سوال بچے سن نہ تے سوال کر دے سن، اماں نماز پڑھاں گا تے ملے گا کی؟ حضرت فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ نے شکر بڑی پسند سی، جنوں شکر آنے ہیں بڑی پسند سی۔ آپ بچیاں نو عموماً کوئی نہ کوئی چیز انہاں دے فیورٹ ہوندی ہے، کو پسند کردے نے۔ حضرات دی وقار جدوں اینی گل سنی نہ تے فرمایا اچھا اماں شکر ملے گی؟ صدقے جاواں انہاں ماواں تو جنہاں دے سمجھان دا طریقہ بھی ایسا ہے۔ حضرات دی وقار مصطفی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، ودوحا دے چرے والے حامیم، ودوحا دے چرے والے حامیم دیاں کڑنا والے، مازا البصر دے کجن والے پیارے حبیب دے غلام حضرت فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ ہستی بالا وقار نے اپنی اماں دے قریب جا کے عرض کر دینی اماں
جے میں نماز پڑھا جے میں نماز پڑھا مینوں ملے گا کہ اماں بول کے آندی ہے پتر فرید جے تو نماز پڑھے گا مصلے تے کھڑا ہوے گا جڑی تیری پسندیدہ چیز ہے جڑی تینوں پسند ہے او شکر رب عطا کرے گا ہن بچے دے دل وچ دل و دماغ وچ کوئی چیز بیٹھ جائے او چھتی کیتیاں نکل دی نہیں تے او بھی فرید حضرات دی وقار ماں نے گل کی تھی پتر آکھے لگا مسلح ڈایا ماں جدو نماز پڑھن لگی اے پتا سی میرے تو بعد میرے فرید نے مسلح تے کھڑے ہونے ماں نے چھپکے دے نال ماں نے اس مسلح دے تھلے سکر دی پڑی رکھ دیتی اللہ دے نیک ولیاں نو منن والیو اچھی آنکھو ذرا سبحان اللہ حضرت فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ نو منن والے ہو صدقے جاواں فرید دی ذات تو چھوٹی جئی عمر جدو مسلے تے کھڑے ہو گئے حضرات دی وقار نماز پڑھی نماز پڑھ کے فارغ ہوئے دل میں خیال آیا اماں کیا سی سکر ملے گی حضرات دی وقار جدو مسلے دا پلو چکیا دیکھیا تھلے سکر پئی دوڑے دوڑے اماں دے قریب آئے آکے اماں دے گلے لگے آکھے آئے اماں تو سچ بولنی سے تو ٹھیک بولنی سے ویخ میں نماز پڑھی ہے منو شکر مل گئی ہے اماں نے متھا چومیا فرمایا فرید اے اج دی گل نہیں پترا روز پڑھے گا شکر روز ملے گی اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ میں بعد از نماز شام ایک محفل پڑھنی ہے تے میں تواڈی محبت واسطے انہاں ٹل لیا ہیں تے تسی تے سبحان اللہ آکھو نا ذرا ہیں سبحان اللہ آکھو ذرا مچل کے آکھو تواڈے منہ الفاظ جڑے سبحان اللہ تے نکل جانے نے مرحومین واسطے تو شاید آخرت بن جانے نے ہیں حضرات دی وقار اماں بول کی آندی ہے پترا روز پڑھے گا روز ملے گی روز پڑھے گا روز ملے گی ایک دن ایسا آیا اماں نماز پڑھ کے فارغ ہوئیوں دل وچوں نکل گیا کہ میں فرید نے ہن نماز پڑھنی ہے تے فرید مصلی دے تھلے پڑی رکھنی ہے حضرات دی وقار ادھر حضرت فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ نے نماز نیت لئی اماں نو پتا سی فرید نہ وعدہ کیتا ہے پترا نماز پڑھے گا تے سکر ملے گی میں تے بھول گئی ہوں انج دعا کی دی ماں دے ہاتھ اٹھ جان تے رب آندا میں ارادہ نہیں کردا میری رحمت دے دروازے کھل جاندے نے میری رحمت دے دروازے کھل جانے نے تے جنہ دی ماں فرید دی ماں ورگی ہوئے آئے ہائے جڑی ماں ہی فریدی ہوئے عرض کر دیاں نے دعا منگ دیاں نے مولا میں تے ایتھو تک فرید نو پہچان دے واسطے ایک گل کیتی ہے فرید تو نماز پڑھے گا شکر ملے گی حضرات دی وقار اماں دعا کر دیئے مولا آج فرید پھر نماز واسطے کھڑا ہو گئے پر میں بھول گئی ہوں میں مصلی دے تھلے شکر نہیں رکھی حضرات دی وقار میں شکر نہیں رکھی مولا مصلی دے کھڑے کرنا میرا کام ہے ایتھو تک لیونا میرا کام ہے اگو تو جانے تیرا کام جانے اللہ اللہ حضرت فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ جدو نماز تو فارغ ہوئے راوی لکھ دن میں پڑھئے حضرت فرید الدین مسعود گنج شکر نے جدو نماز پڑھ کے وہ مصلی دا پلو چکیا تھلے کوئی ایک پڑی دی گل نہیں کوئی ایک پڑی دی گل ہوئے تو پھر ہے نا اللہ نے سکر عطا فرما دیتی
شکر عطا فرما دیتی. پتہ لگ گیا ماں چنگی ہووے تے بچے نو عبادت کرنا آ ہی جاندا ہے. ہاں اگر تسی سکول بھیجن واسطے لالچ دیندے ہو تو نماز پڑھن واسطے بھی لالچ دیو نا. اچھی تے آکھ دیو سبحان اللہ. یہ گل بری لگن دی ہے تو پھر ٹھیک ہے، نہیں تے سبحان اللہ تے بندا ہی. حضرت فرید الدین مسعود گنجی شکر رحمت اللہ تعالی علیہ فرماندے نے اماں جی پتہ ایک گل دساں. ہاں پترا. فرمایا جتھوں دی لنگنا نا لوگ کلمہ پڑھ دے نے. ہائے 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 لوگ کلمہ پڑھ دے نے. ماں نے فرمایا اچھا لوگ کلمہ پڑھ دے نے کیوں؟ جدوں ویندے نے کلمہ پڑھ دے نے. ماں دیاں اکھاں چ آنسو آ گئے تے کول بلا کے انج کنڈ تے ہتھ رکھ کے فرمایا فرید کتے اپنیاں نمازاں تے روزے تے حج زکاتاں تے مان نہ کریں. اے سارا فیض میرے پاک دودھ داوے. میں کدی بھی وضو تو بغیر تینوں دودھ نہیں پیا. میں کدی بھی تینوں وضو تو بغیر دودھ نہیں پیا. پتہ لگ گیا پاک دودھ ہوئے تے دی تاثیر چنگی ہوندی ہے. حضرت سلطان باہو رضی اللہ تعالی عنہ آپ بیمار ہو گئے. یہ بھی ماں دے دودھ دی تاثیر ہے. بیمار ہو گئے تے مرض ود گئی تے کسی نے دسیا تے ہندو کھتری ہے جڑا علاج کردا ہے نبض ویکھ کے دس دیندا ہے. انہوں جا کے گل کیتی کہ حضرت سلطان العارفین بیمار نے تے ذرا چلنا ہے. انہوں نے کہا میں نہیں جانا. جڑا انہوں تکدا ہے وہ تے کلمہ پڑھ لیندا ہے. آئے ہائے ہائے آئے ہائے یار محمد دے غلاماں دے چہرے دے اے عالم ہے. جڑا تکے جڑا بھی تکے کلمہ پڑھ لے مصطفیٰ دے چہرے دا کی عالم ہوئے. تو اجے میرا محبوب نے ڈٹھا جنوں ویکھ کے چل شرماوے بجلی ڈر دی چمک نہ مارے متا بے ادبی ہو جاوے جے جاوے سونا سیر کرن لئی اے دھرتی لف جاوے آزم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے. حضرات دی وقار حضرت سلطان العارفین بیمار ہو گئے نا. انہیں کہا میں نہیں جانا. جڑا انہوں ویندا ہے کلمہ پڑھ لیندا ہے. انہیں آ کے حضور نے دسیا. انہیں کہا پھر انہیں بول کے آندا اچھا پھر انج کرو کہ او دا کوئی کرتا جڑا ہے نا او دے جسم نال لگا او لے آؤ میں سونگ کے دسنا کہ کی مرض ہے. حضرات دی وقار آئے. حضرت سلطان العارفین نو آ کے گل دسی مرید نے. آپ نے فرمایا ٹھیک ہے اگر انجی راضی ہے آنا نہیں چاہتا تو کرتا لے جاؤ. کرتا لے جاؤ. حضرات دی وقار جدوں اس حکیم دے اگے حضور عارفان دے سلطان العارفین رضی اللہ تعالی عنہ دا کرتا پیش کیتا گیا. رب کعبہ دی قسم سنگن دی دیر سی زبان تے کلمہ جاری ہو گیا. پتہ لگ گیا اے ماں دے دودھ دی تاثیر ہے. حضرت آمینہ سلام اللہ علیہا ابوا دا مقام پتھر نہ ٹیک لائیے چہرے دا رنگ زرد. حضرت ام ایمن قریب بیٹھیاں نے فرمایا میرا پتر محمد کتھے وے. میرا پتر محمد کتھے صلی اللہ علیہ وآلہ وسلم. سرکار نو نیڑے کیتا گیا. او ید اللہ والے ہاتھ جنہ ہاتھاں دیاں قسمہ رب قرآن وچ جاوے. او ننے ننے ہاتھاں نو حضرت آمینہ بوسا دے دیاں نالے اکھاں وچ آنسو. یار پتر چھوٹا ہوئے پتر چھوٹا ہوئے تے ماں باپ بڑے پیار لڑاندے نے. تے پھر پتر بھی ایسا ہوئے جدے صدقے رب نے کائنات سجائی ہوئے.
جدے صدقے رب کائنات بنائی ہوئے پتر بھی نرالا تے اعلی شان والا ہوئے تے پھر اس ماں نو نہیں سی پتا اس پتر دی شان کی ہے جدے آن تو پہلے نبی آ کے مبارکبادیاں دیندے رہے نے حضرات وقار حضرت آمینہ سلام اللہ علیہا کدی لبو رخسار نو بوسا دیندیاں نے کدی ہتھاں نو چومدیاں نے سینے تے لٹاندیاں نے حضرات دی وقار آپ نے فرمایا نہیں ایک گل دا خیال رکھی میرا وقتی اخیر آ گیا ہے پتہ نہیں وقت وفا کردا ہے کہ نہیں کردا پر ایک گل دا خیال رکھی جدوں ماما چلیاں جان جدوں ماما دنیا تو چلیاں جاندیاں اولاد نو کوئی سنبھالن والا نہیں ہوندا وعدے بڑے بڑے کردے نے وعدے تے بڑے بڑے کردے نے پر دناں دیاں گلاں تو بعد انہاں وعدیاں تے مٹی پہ جاندی ہے حضرات دی وقار پر ماں باپ ورگا رشتہ دنیا تے کوئی رشتہ نہیں حضرات دی وقار حضرت ام ایمن نالے اکھاں وچ آنسو نے نالے آندیاں نے ام ایمن ایک گل دا خیال رکھی جدوں ماں یا باپ دنیا تو چلے جاندے نے بچے کندھاں نال لگ لگ کے روندے نے کوئی چپ کران والا نہیں ہوندا کوئی دلاسے دین والا نہیں ویکھی میرا پتر کندھاں نال لگے نا میرا پتر رووے نا حضرات دی وقار حضرت ام ایمن قریب ہویاں متھے تے ہاتھ رکھیا آندیاں نے ام ایمن آندیاں نے نی آمینہ اے ہو جیاں گلاں کیوں کرنی ہے حضرت آمینہ فرما دیاں نے پتہ نہیں سانس وفا کر دینے کہ نہیں کر دے مینوں انج لگدا ہے اے کڑیاں ایتھے مکن والیاں نے حضرات دی وقار جدوں اینی گل کیتی اینی گل کر کے جناب آمینہ فرما دیاں نے پر مینوں اینا پتہ ہے اس لاجپال پتر دا مینوں بڑا مان ہے کیوں اس واسطے اے او ذات ہے جدے واسطے رب نے اے دنیا بنائی ہے ایدہ بڑا مقام ہے مینوں ایدے تے بڑا مان ہے قیامت تک ایدہ نام بھی زندہ رہنا ہے ایدے نام دے نال ساڈا نام بھی زندہ رہنا ہے حضرات دی وقار حضرت آمینہ سلام اللہ علیہا نالے تے پتر نال پیار کر دیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال سینے نال لاندیاں تے نالے تلقین کر دیا ایدہ خیال رکھی پتہ لگا وہ ایک میسج بھی دیتا ہے کہ انہیں بھی وڈیاں ہو کے غریباں تے مسکینہ تے یتیمہ دا والی وارث بننا وہ لوگوں جڑے یتیمہ تے غریباں تے مسکینہ دا حق کھان دے ہو ایک گل دا خیال رکھنا ایک کم نہ کریا جے انہ دے سر تے ہاتھ رکھیا جے اگر انہ دی پرورش اچھی ہو گئی تے اے اچھے ممار بن سکدے نے اے علم حاصل کر سکدے نے اگر اے بے راہ روی دا شکار ہو گئے اے ایسے وگڑن کے کہ اے راہزن بھی بن سکدے نے حضرات وقار مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرما لوگ اٹھ کے استقبال کر دینے جتھوں دی لنگ دینے درخت جھک دینے پتھر موم ہوندے نے حضرات دی وقار ہواما مسخر ہوندیاں نے او مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ اکرام رضوان اللہ تعالی مجمعین دے سامنے بیٹھے نے تے اکھاں وچ آنسو آ گئے صحابہ اکرام رضوان اللہ تعالی مجمعین نے عرض کیتی فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا تواڈے قدمین تو ماپے قربان ہو جان سونیا وقت سونا ہے لمحہ پیارا ہے سونیا ہن تے خوشیاں دے دیہاڑے آ گئے نے لوگ جوگ در جوگ تواڈا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے ویکھو تے صحیح تواڈا استقبال کڈا سونا ہوندا ہے حضور فرمایا اس واسطے تے اکھاں تے آنسو آئے نے او جدوں دن ماڑے تو چنگے آ جان تے سارے نالوں بہتی خوشی ماپیاں نوں ہوندی ہے سب نالوں بہتی خوشی ماپیاں نوں پتر پڑھ جائے عالم بن جائے ڈاکٹر بن جائے انجینئر بن جائے باپ تے ماں سینے تے ہاتھ رکھ رکھ لوکاں نوں خوشی دے نال دس دے نے میرا پتر عالم دین ہے میرا پتر شیخ القرآن شیخ الحدیث ہے میرا پتر ڈاکٹر تے انجینئر ہے صدقے نہ جائیے انہاں ماپیاں تو جنہاں دا پتر نبیاں دا سردار ہے
حضرات وقار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میں اس گھڑی نو یاد کر کے اکھاں وچ آنسو اس واسطے آئے نے اج میرے ماپے زندہ ہوندے تے اج کنا خوش ہوندے ساڈے پتر محمد دی کنی شان ہے ساڈے پتر محمد دی کنی شان ہے اس مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الجنہ تحت اقدام الامہات حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ نو کسے نے پوچھیا حضور اینا مرتبہ تے مقام کیویں ملیا ہے فرمایا نمازاں بھی پڑھیاں نے روزے رکھے نے مکاشفے مجادلے مراقبے بھی کیتے نے پر منو اینا پتہ ہے اس سب کچھ ایک طرف میری ماں دی دعا ایک طرف ہے او با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ او ہستی بالا وقار نے آپ فرماندے نے ایک دن سردیاں دی رات تھی بارش ہو رہی سی جنوں جھاڑے دی رات ہوندے نے سخت سردی تے اینی کہ سردی کہ اگر پیالے وچ پانی بھی ہوئے تے جم جائے میری اماں سو رہیاں نے میں لیٹیا ہویا قریب کہ اماں نے آواز دیتی با یزید جی اماں جی حکم فرمایا منو پیاس لگی ہے پانی تے پیا کہندے نے میں مٹکا پھولیا تے مٹکے وچ پانی کوئی نہ دل وچ خیال کیتا اچھا پانی تے کوئی نہیں کھو تو جا کے لے آنا ماں دا حکم بھی ہے بے ادبی بھی نہیں کرنی حضرات نے وقار حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ چلے مٹکا چایا کھو تے گئے مٹکا بھر کے لے آندا جدوں مٹکا رکھیا پیالہ پانی دا بھریا اندر لے کے آئے اونی دیر تک اماں جی دی اکھ لگ گئی پتر اس گل تو کھڑا رہیا کتے لیٹ گیا اماں جی دی اکھ کھلے پھر آواز دوے اماں جی دے آرام وچ خلل نہ پہ جائے اماں جی نے پانی منگیے با یزید رات سو کے بھی گزار جانی اگر سو گیا اماں جی دے آرام وچ خلل آ گیا اماں جی اٹھن گے اماں جی نے پانی منگیا سی پھر میں ستا ہویا پھر کی کرانگا حضرات دی وقار حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ اپنے ہتھاں وچ پیالہ لے کے ساری رات کھڑے رہے جدوں او ویلا آیا پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں ہے کوئی بخشش منگن والا کھلا رحمت دا دروازہ جدو پچھلی رات ویلا آیا تہجد ویلا آیا اماں جی دی اکھ کھلی تہجد پڑھن واسطے اماں جی اٹھے نے پتر نے پیالہ چایا ہوئے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ بل ویکھیا اماں اٹھ کے بیٹھیاں پترا کی گل نیندر نہیں کیتی پانی رکھ دیندا سو جاندے حضرات دی وقار حضرت با یزید فرماندے نے اماں جی تسا پانی منگیا سی میں پانی مٹکے وچ چیک کیتا پانی نہیں سی میں کھوے تو بھر کے لے آیا ادھر پیالہ پری ہے تہاڈی اکھ لگی ہوئی ہے میں دل وچ خیال کیتا با یزید کتے اینا ہوئے اگر تو اماں نو ہلاویں تیری ماں دے آرام وچ خلل آ جائے نانا انج نہیں کرنا رات گزر دیئے تے گزر جائے اماں دے آرام وچ خلل نہ آوے اماں جی جدو اٹھن گے پانی پی لانگے حضرات دی وقار جدو اینی گل کیتی اماں دیاں اکھاں وچ آنسو آ گئے حضرات دی وقار حضرت با یزید نو نیڑے کیتا پیالہ پاسے رکھیا متھا چومیا او والدین دے نال پیار کرن والے ہو ماں آواز دوے تو سن دے نہیں حضرات دی وقار حضرت با یزید دی اماں فرماندیاں نے میں دعا کرنیاں مولا میرے پتر دی نمازاں تے روزے تے حج زکاتاں دا صدقہ اے دے مرتبے نو بلند فرما دے حضرات دی وقار ساڈا بیٹھنا بٹھانا اللہ رب العزت قبول و منظور فرمائے اس پاک محفل مرحومی واسطے توشہ آخرت بنائے اور فیض بھائی ہوراں دے گھر ہوتے اللہ تعالیٰ خیر و برکت دا نزول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین